استغفر الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. اللہ تبارک و تعالی ارشاد فرماتا ہے، اللہ تبارک و تعالی فرماتا ہے دنیا والوں یاد رکھو میں اپنے پاک پیغمبر نو شانہ والے نبی نو تمام جہانوں سے رحمت بنا کے بھیجا. آؤ قرآن مجید رب فرماتا ہے فَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا، اے میرے محبوب انہاں نو کہہ دو، اپنے ساتھیاں نو کہہ دو، اپنے بیلیاں نو کہہ دو، اپنے صحابہ نو کہہ دو، اپنی امت نو کہہ دو، اور لوگوں جدو اپنی جاناں تے ظلم کر لو، اِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ، جدو تسی غلطیاں کر لو، گناہ کر لو، برائیاں کر لو، جدو اپنی جاناں تے ظلم کر لو، اِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفِرُ اللَّهَ، محبوب توڑے کول آ جان، توڑے کول آ کے معافی منگن، محبوب توڑے کول آ جان فاستغفر اللہ، اللہ کو معافی منگن، واستغفر لهم الرسول، اے سونیا تسی انہاں دی میرے اگے سفارش کرنا، معافی طلب کرنا، لوجدت اللہ توابا رحیما، میرے محبوب جدو انہاں دی معافی طلب کرو گے میں پھر رب ہو کے انہاں نو معافی کرانگا تے انہاں تے رحمت و کرم بھی کرانگا. کی دسیا کہ حضور نے دسیا کہ سونیا جدو اے غلطیاں کر لین، گناہ کر لین، برائیاں کر لین، غلطیاں خطاواں کر لین تے کی کرن تواڈے کول آ جا، تسی انہاں دی سفارش کرو کہ کی کہن یا رسول اللہ غلطی ہو گئی. حضرت علی حیدر کرار شیر خدا کی فرماندے نے صحابہ کرام اکثر اوقات انجی ہوندا سی انہاں کول کوئی گناہ سرزو ہو تو ہوندا سی سیدھا حضور دے کول آندے سن، آگے کہتے سن یا رسول اللہ اسی خطا کر بیٹھے ہیں، اسی گناہ کر بیٹھے ہاں تے ساڈی معافی طلبی کرو. حضرت علی فرماندے نے صحابہ اکثر انجی آندے سن یا رسول اللہ اسی اپنی جان تے ظلم کر لیتا، اسی اپنی جان تے ظلم کر لیتا، حضور دی بارگاہ چاہنے سے تتا فرماندہ ہے رب فرماندہ ہے محبوب تیری بارگاہ دے وچ آ جائے، جدو تیرے کول آ کہ تو انہاں دی سفارش کر میں پھر انہاں تے توبہ بھی قبول کرانگا تے انہاں تے رحیم و کریم ہی ہو جاؤں. ان بندے تو سوچ دینا یار کئی گل کر دینے جی اے تے آیت صحابہ واسطے سی، صحابہ کول موجود سن، صحابہ تے چلے جاندے سن، اسی ساڑھی نگاہاں کے تے صحابہ نہیں، ٹھیک ہے نا. پھر گل کرتے جلو جی اسی چلے بھی جائیے تے مدینے کیویں جائیے، مدینہ تے بڑا دور ہے، حضور دا روضہ تے بڑا دور ہے، اسی کیویں اتنے جا گل کریں گے. دیکھو نا مثال گل کرتے گلا کرن والے بڑے کرتے ہیں یار اتنے جا کے اسی کیویں اتنے جا کے تو حضور دے کے پیش ہوئیے تو مدینہ تے بڑا دور ہے. یہ گل نہیں، گل ہے وے سارے مسلمانہ واسے سمجھایا گیا کہ ایمان والوں جدو تواڈے کول غلطی کتائی ہو جائے، تواڈے کول گناہ سرزد ہو جائے، میری بارگاہ جتھے بھی آ جاؤ سائدہ پہلے نبی تے درود پڑھو تے حضور دا واسطہ دو تے تواڈے گناہاں نوں معاف کر دو، تواڈی غلطیاں نوں معاف کر دو. اے بھی میں ایویں گل نہیں کر